کائنات دے لوگو دنیا والیوں ہر وقت اللہ دا ذکر کریا کرو، ہر وقت اپنے رب دا شکریہ ادا کریا کرو۔ جنج ذکر دے تین حروف نے انج ذکر دے تین میں نے بیان کردہ پیا، ذرا توجہ میرے ول کریا جے۔ پہلا میں نا فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کرانگا۔ دوجا میں نا فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، تسی مینوں یاد رکھو میں تانوں یاد رکھانگا۔ تیجا میں نا فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، تسی مینوں یاد کرو میں تانوں یاد کرانگا۔ دکھاں اندر مینوں یاد رکھو، سکھاں اندر مینوں یاد رکھو، اپنیاں پریشانی اندر مینوں یاد رکھو، اپنے غماں دے اندر مینوں یاد رکھو۔ اللہ سنیا اے تیرے پیارے بندے سوال پہ کر دینے، اسی خوشی اندر بھی تانوں یاد رکھاں گے، اسی غمی اندر بھی تانوں یاد رکھاں گے، اندہ بدلہ کی ہوئے گا؟ اللہ فرماندے نے اذکرکم، میرے بندیاں میں تیریاں خوشی اندر شامل ہو جاواں گا، میں تیریاں غمی اندر شامل ہو جاواں گا، میں تیریاں لباں دیاں مسکراہٹاں اندر شامل ہو جاواں گا۔ صحیح البخاری کتاب التوحید دے اندر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے یقول اللہ تبارک و تعالی، اللہ رب العزت فرما رہے ہیں انا عند ظن عبدی، میں اپنے بندے دے گمان دے مطابق، میں اپنے بندے دی سوچ دے مطابق، میرا بندہ مینوں اپنے دل اندر یاد کرے گا، میں اپنے بندے نو اپنے دل اندر یاد کرانگا۔ میرا بندہ میرے ول چل کے ایک قدم آئے گا، میں اپنے بندے ول دو قدم چل کے جاواں گا۔ میرا بندہ مینوں عرش تے بے فرش تے بے کے یاد کرے گا، میں اپنے بندے نو عرش تے بے کے یاد کرانگا۔ میرا بندہ مینوں بندے اندر بے کے یاد کرے گا، میں اپنے بندے نو فرشتے اندر بیٹھ کے یاد کرانگا۔ کائنات دے لوگوں اپنے رب دا ذکر کریا کرو، اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں رب دا ذکر کریا کرو۔ اللہ اکبر اللہ وگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑے بندیاں دی گل بناوندا اللہ اے، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن تے خود فرماندا اللہ اے، ماڑے بندیاں دی گل بناوندا۔ آواز نہیں آئی؟ او بولے جنوں اللہ دے نال پیارے او اپنا ثبوت دے وے، جیڑا رب نو مشکل کشا مندا ہے او بندہ گج بج کے بولے، جیڑا اپنے رب نو داتا مندا ہے، جیڑا بگڑیاں بنان والا اپنے رب نو کہندا ہے اولاداں دین والا میرا رب ہے، اور روزیاں دین والا میرا رب ہے، جندا رب میرا مشکل کشا اللہ ہے، او بندہ گج گج بج کے بولے بگڑے بن بگڑے کم بناوندا اللہ اے، ماڑے بندیاں دی گل بناوندا اللہ اے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ سنا کائنات دے لوگوں دنیا والیوں رب دا ذکر کی شے ذرا توجہ کرنا، اللہ دا قرآن اعلان کردہ ہے، فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ
تطمئن القلوب۔ کائنات دے لوگوں توجہ کرنا، قرآن کہہ رہا ہے الذین آمنوا، اے ایمان لے کر کے آن والے ہو، اپنے آپ نو نبی پاک دا عاشق کلوان والے ہو، اپنے آپ نو نبی پاک دا امتی کلوان والے ہو، اپنے آپ نو نبی پاک دا سچا خبردار کلوان والے ہو۔ اللہ فرما رہے نے الا بذکر اللہ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ میرے بندیا جدوں تیرا دل بے قرار ہو جائے، جدوں تیرا دل بے سکون ہو جائے، جدوں تیرے دل نو بے اطمینانی حاصل ہو جائے نا، کی کرنا چاہیے؟ ایتھے دنیا مثالاں دیندی پھردی ہے، او کم کر لو تے دل نو قرار لب جائے گا، او کم کر لو تے دل نو اطمینان لب جائے گا، قوالیاں سن لو تے دل نو سکون لب جائے گا، گانے سن لو تے دل نو یار قرار مل جائے گا، ٹبلے تے ڈم ڈم دیاں آوازاں سن لو دل نو اطمینان لب جائے گا۔ اللہ سنیا دنیا، اللہ سنیا اے لوگ تیرے بندے سوال کرنا چاہندے نے، جدوں دل بے قرار ہو جائے، جدوں دل بے سکون ہو جائے، اللہ سنیا کی کرنا چاہیے؟ اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہا ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ رب دا ذکر کر، رب تیرے دل نو اطمینان حاصل کر دے گا، رب دا ذکر کر، رب تیرے دل نو اطمینان دے گا، رب دا ذکر کر، رب تیرے دل نو اقرار دے گا، رب دا ذکر کرنا رب تیرے سینے اندر ٹھنڈ پا دے گا، رب دا ذکر کرنا رب تیرے منہ دے اندر کھنڈ پا دے گا۔ الا بذکر اللہ، رب دے ذکر دا نام گانا نہیں ہو، رب دے ذکر دا نام مائے نہیں ہو، رب دے ذکر دا نام قوالی نہیں ہو، رب دے ذکر دے نام ڈم ڈما دی ٹبلے دیاں آوازاں نہیں ہو، رب دے ذکر دا نام او بندیا ایک مائے تی گانے نہیں ہو۔ الا بذکر اللہ، دکھاں دے ماریوں بلڈ پریشر دے مریضوں، ہارٹ اٹیک دی مرض وچ مبتلا ہون والے ہوں، بی پی آئی تا بی پی لو دا رولا پان والے ہوں، سلاب دے اندر مبتلا ہون والے ہوں، الا بذکر اللہ، سو رنگی کو گالے، سو رنگی کو گالے، رب دا ذکر کر تیرے دل نو اطمینان لب جائے گا، رب دا ذکر کر تیرے دل نو قرار لب جائے گا، رب دا ذکر کرنا تیرے دل دیاں بیماریاں ختم ہو جان گیاں، رب دا ذکر کرنا تیریاں تکلیفاں ختم ہو جان گیاں، رب دا ذکر کر تیرے دکھ ختم ہو جان گے، رب دا ذکر کر کرونا ختم ہو جائے گی، رب دا ذکر کرنا تیرے جسم دیاں بیماریاں ختم ہو جان گیاں۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہیاں اللہ دی قسم ہے جو سکون رب دے ذکر اندر دنیا دی کسے شے اندر موجود، دنیا دی کسے شے اندر موجود نہیں ہے، جو سکون رب دے ذکر دے اندر ہے دنیا دی کسے شے اندر موجود نہیں ہے۔ میرے محترم بھائیو آزمائیے، کہو میرے محترم بھائیو ایسا عمل پلے بن کے لے جائیے کہ میرے محترم بھائیو ساڈا ایمان بن چکے ہے، ساڈا یقین بن چکے ہے، سر دے اندر تکلیف ہے، پیٹ اندر مرض پیدا ہو جائے، سر اندر تکلیف ہے، میڈیکل تے جانا ہے تے پینا ڈول لے کے کھانی ہے، پیٹ اندر تکلیف ہے، انجیکشن لگوانا ہے، میں تیرے کو پوچھنا چاہنا میرے محترم بھائیو پینا ڈال بنان والا کون ہے؟ انجیکشن بنان والا کون ہے؟ پینا ڈال بنائیے، ڈاکٹر نے بنائیے، انجیکشن بنائیے تے ڈاکٹر نے بنائیے، اور جس رب نے تیرے سر تو لے کے پیروں تک جسم بنائے اور رب کہہ رہا ہے میرا ذکر تو کر دے میں تیرے جسم دیاں ساریاں بیماریاں دور کر دے۔ حضرات دیواکار توجہ